ਕਬਰ ਕਰਕੇ ਤਿਆਰੀ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਆਖਰਤ ਦੀ ਕਬਰ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇਹਨਾਂ ਦਾ ਦਾਮਨ ਪਕੜੇ ਰੱਖਣਾ ਫਿਰ ਦਿਹਾੜਾ ਕਿਆਮਤ ਦਾ ਆਵੇਗਾ ਦੁਨੀਆ ਵੇਖੇਗੀ ਨੂਰਿਆਂ آپ جدو جلوہ گر ہوں گے دنیا ویکھے گی نور آنکھوں میں تو جس وقت چورے والے تاجدار دی جلوہ گری ہوئے گی حضرت حافظ عبد الکریم دی آمد ہوئے گی جس وقت میرے حضور ذریع دربخت سلطان الاولیاء اعلی حضرت عظیم البرکت حضرت خواجہ نواب الدین ہوئے گی خواجہ محمد معصوم دی جلوہ کری ہوئے گی اور میرے پیارے قبلہ عالم سراج السالکین برہان الواصلین بحر عشق عارف باللہ سلطان العارفین خواجہ محمد علی محبوب المشائخ ہوئے تھے نال ہی ہوئے سبحان اللہ سبحان اللہ میرے قبلہ عالم نے سجے پاسے محبوب المشائخ اور کھبے پاسے حضرت خواجہ پیر زبیر علی صاحب حضرات تے مندر کیسا ہوئے گا حضرت صوفی عبدالغفور صاحب میں نے خود واقعہ سنایا ہونا کیا صوفی صاحب میں ابتدا چ بیعت ہویا خوف خدا غالب ہو گیا روندیا رہنا سردیاں دی رات میں گھر جا کے روندا روندا سو گیا میدان محشر کی بنے گا اچانک اکھ لگ گئی میدان محشر دا منظر نظر آیا پہاڑ روئی دی گالیاں دی طرح اڑ دے نظر آئے تے نفس نفسی دا عالم تے اچانک میری نظر پئی تے حضور قبلہ عالم نے جبا دستار پایا اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میری جان جان آ گئی تے آپ نے مینوں بلا کے فرمایا صوفی صاحب اچھی آواز نال آکھو ہاؤ کلا ہاؤ کلا
صاحب فرماتے ہیں میں اونچی آواز نال کان تے ہاتھ رکھ کے نعت پڑھدے سن کان تے ہاتھ رکھ کے کان تے ہاتھ رکھ کے آواز دتی تے سنگھی کوئی ادھروں آ رہے ہیں ادھروں آ رہے ہیں ادھروں آ رہے ہیں ادھروں بہت بڑا جلوس بن گیا سبحان اللہ فرمان کلمے دا ذکر شروع کر سبحان اللہ کلمے دا ذکر شروع ہو گیا فرماندا نے میرا ظہور قبلہ عالم دے پیچھے پیچھے ٹرتے ٹرتے عالی شان گیٹ آ گیا اندر داخل ہوئے تے باغ بگیچے تے مندر بڑا عالی تے محل تے عالی شان حضرات میں قریب ہو کے پوچھیا حضور یہ سانو کتھے لے کے چلے ہو نے فرمایا فقیر تانوں نبی کریم دی بارگاہ وچ خواب رہا سا پر جدو میری اکھ کھلی میرے گھر دے سارے جی کٹھے سن انہاں مینوں پکڑیا سی اور میں ذکر اللہ حیران تے پریشان ہوں میں کہہ رہا بابا کی ہو گیا کی ہو گیا میں کہا کچھ نہیں ہوا چپ کر جاؤ حضرات خواب دی گل صبح میں پہنچیا دربار عالیہ وادی عزیز شریف سبحان اللہ جتھے ہر ویلے رب دی رحمت پئی بستی جتھے انوار دی بارش ہو رہی ہے حضرات جدوں فرمانے اوتھے پہنچیا تے میں جس وقت قریب پہنچیا تے بابا جی مصلی تے جلوہ گر نے اللہ سونیا زلفاں والا سبحان اللہ بیٹھا ڈیرے لا کے لکھاں نو فیض دیتا وادی وچ آ سبحان اللہ تے بابا جی بیٹھے نا تے جدوں صوفی صاحب قریب گئے تے میرے حضور قبلہ عالم نے انج اکھ چک کے تکیا تے مسکرائے تے صوفی صاحب کہندے نے میں جا کے ہاتھ نو بوسا دیتا قدم بوسی کیتی ہاتھ چمن لگا تے آپ نے میری کنڈ تے ہاتھ رکھ کے نا فرمایا صوفی صاحب راتی شک نکلیا کہ نہیں سبحان اللہ ان کی شفاعت کے حوالے سبحان اللہ ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے بس وفادہ دامن تھام کے رکھو میرے حضور والا شان